السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب اگر دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ اگر دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جد اندر دا مر انسان جاوے او زندہ لاش دا کی فائدہ تے جد ہوندیاں چوری چور کرے اس نگران دا کی فائدہ تے جیڑی رب دی خاطر بول دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ تے کیتی خدمت نہ زندہ ماپیاں دی تے مویاں تو ڈونگر چان دا کی فائدہ تے زندہ ماپیاں دی خدمت نہ کیتی
تے مویاں تو ڈونگر جان دا کی فائدہ کول بیٹھ کے حال پوچھیا نہیں پچھو رون کرلان دا کی فائدہ تے جدو زندہ سن بھوک پیاس نہ پوچھی جدو زندہ سن بھوک پیاس نہ پوچھی مگروں دے گالان دا کی فائدہ زشان جدے نال ماں پہ ہن ناراض او دے مک وال جان دا کی فائدہ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اطہر و اعلیٰ اور بالاواسطے انسان دے دل دی کیفیت اگر معاشرے پورے نو دیکھیا جائے تو انسان دے دل دی تین طرح دی کیفیت ہوندی ہے ایک مومن بندہ او دے دل دی کیفیت ایک گناہگار بندہ اور تیسرے نمبر تے کافر بندہ ایک بندہ نمازاں پڑھی جا رہا ہے تہجداں پڑھ دے قیام کر دے سیام کر دے زکاة دا کر دے ساریاں دیاں ساریاں عبادتاں کر دے لیکن او دا دل اور او دی زبان تو ہر مسلمان پریشان ہے تو ایسا انسان انہوں اپنی نمازاں دی فکر کرنی چاہیے اپنے روزیاں دی فکر کرنی چاہیے کہ کتے میرے روزے میری نمازاں میری عبادات کتے زائد نہیں ہو رہی کیونکہ انسان دا اگر دل نرم نہ ہویا دل سخت ہویا اور انسان دے دل دے اندر اللہ دا ڈر نہ ہویا تو پھر ادیاں عبادت دا فائدہ نہیں دینی اس واسطے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ صحیح مسلم دے اندر آقا فرماندے نے کہ لوگو انسان دے جسم دا ایک ٹکڑا ہے اگر وہ صحیح ہے تو سارے دا سارا جسم صحیح ہے اگر وہ ٹکڑا انسان دا خراب ہو جائے تو یاد رکھنا پھر انسان دے سارے دا سارا وجود ہی خراب ہو جاندہ ہے بیکار ہو جاندہ ہے فرمایا وہ ٹکڑا انسان دے جسم دا دل ہے اس قدر انسان دا دل اہمیت دا حامل ہے اگر دل ٹھیک ہے تو سارا جسم ٹھیک ہے اگر دل خراب ہو گیا تو سارا جسم ہی بیکار ہو گیا دوسرے لفظاں دے اندر ہی کہہ لو کہ انسان دا دل ہی مرکز ہے اگر مرکز اور سب تو بنیادی چیز خراب ہو جائے تو باقی دا کی فائدہ چہرے خوبصورت کر لینے چہریاں تے داڑیاں رکھ لینیاں ظاہری نمازاں پڑھ لینیاں ظاہری روزے رکھ لینے ظاہری عبادات کر لینیاں اگر دل صاف نہ آیا انہاں دا فائدہ کوئی نہیں سانو سوچنا چاہیے اور سانو اس چیز تے غور کرنا چاہیے کہ ساڑھے دل بھی صاف ہے کہ نہیں ہے حضرات محترم جنہ لوکاں دے دل صاف ہوندے نے جنہ دے دلاں دے اندر ایمان ہوندا ہے جڑے دل اللہ تو ڈر دے نے جنہ دیاں زباناں اللہ کولوں ڈر کے بول دیاں نے اللہ تعالیٰ نے انہاں لوکاں واسطے معافی دے اعلان کر دیتے ہیں او دل جڑے دل اللہ تعالیٰ دے کولوں ڈر دے نے اللہ نے انہاں دلاں نو مومنہ دے دل آکھے آئیے ذرا قرآن پاک دے چاند ایک دلائل تے غور کیجئے
اور نبی پاک علیہ السلام دے فرمودات تے غور کیجئے کہ جنہ لوگاں دا دل ایمان والا ہے اللہ تعالیٰ نے انہاں تے کیسیاں رحمتاں دے دروازے کھولے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے ادتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے جردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلون والا اللہ رب العزت دا قرآن 17واں پارہ سورہ الحج آیت نمبر 32 دے اندر اللہ تعالیٰ فرماندے نے ذالک وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ فرمایا کائنات دے لوگو سادہ ترجمہ تیری بولی دے اندر تینوں سمجھ آ جائے۔ فرمایا او لوگ جنہ دے دلان دے اندر اللہ دا ڈر ہے، جڑے لوگ اللہ دی تعظیم کر دینے، جڑے لوگ اللہ تعالیٰ دا احترام کر دینے، جنہ دلان دے اندر ساڑھے نبیان دا احترام ہے، جنہ دلان دے اندر ساڑھیاں کتاباں دا احترام ہے، جنہ دلان دے اندر ساڑھے احکامات دا جناب احکامات دی محبت ہے، جنہ دلان دے اندر ساڑھی منہیات تو جناب کنارہ کشی کرم دی خوبی ہے۔ فرمایا لوگ انہ دے دل کڑے نے، فرمایا فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، یہ اللہ کو ڈرن والے نے، یہ مومنہ دے دل نے۔ حضرات دی وقار مومن دا دل سمجھ دی اندر آ گیا۔ دوسرا دل ہو خندہ فرمایا إِلَّا مَن نُكْرِهَ قَلْبُهُ مُطْمَئِنٌ بِالْإِيمَانِ، دوسرے بندے دا وہ دل ہے کہ جڑا دل دے اندر ایمان تے ہے، دل دے اندر تھوڑا جا ایمان بھی ہے، نال گناہ بھی کر لیندہ ہے، انہوں گناہگار دا دل کیا جاندہ ہے۔ گناہگار دا دل کنج جاندہ ہے، دل دے اندر جدو بندہ گناہ کر لیندہ ہے اس تو بعد دل ڈرن لگ جاندہ ہے، دل اس گناہ نو نہ پسند کردہ ہے۔ شراب پی لئیے شراب نو پسند نہیں جے کردہ، پین تو بعد بندے نو پشتاوا ہوندہ ہے، گناہ کر لئے گناہ کرن تو بعد دل ڈردہ پی ہے، دل خوف زدہ ہوندہ پی ہے۔ اے گناہگار دا دلے اللہ اکبر تے تیسرا او بندہ انہا لوگاں دا دل جڑے ہے ہی کافر نے۔ اللہ تعالیٰ نے نام دے بارے قرآن نازل فرمایا، فرمایا ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ فرمایا لوگ اونے جڑے اللہ دا انکار کر دینے، اللہ دے نبیاں دا انکار کر دینے، اللہ دیاں کتاباں دا انکار کر دینے۔ فرمایا سونیا سواء علیہم برابر انذرتہم، تسی انہاں ڈراؤ ام لم تنذرہم یا نہ ڈراؤ لا یؤمنون، اے لوگ ایمان نہیں لے کے آنگے۔ کیوں نہیں ایمان لے کے آنگے؟ فرمایا ختم اللہ علی قلوبہم، اللہ نے نہ دلان تے مور لا دیتیے، وعلا سمعہم، اللہ نے نہ کناں تے مور لا دیتیے، وعلا ابصارہم، انہ دی اکھاں تے مور لا دیتیے۔ اکھاں نال ویکھ دے ضرور نہیں لیکن تسلیم نہیں دے کر دے، کناں تو سن دے ضرور نہیں لیکن ایمان نہیں دے لے کے آندے۔ دل دے نال دھڑکن دل کردہ پیے، دل دھڑکدہ پیے
لیکن دل اللہ تعالیٰ دی ربوبیت نو منن واسطے تیار کوئی نہیں. اے تین قسم دے لوگاں دا دل دعا کریا کر اللہ تعالیٰ مینوں تے تینوں دل عطا فرمائے تے ایمان والا عطا فرمائے. تائیں تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے دعا پڑھیا کر دے دگیا کر دے یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. اللہ میں تیرا پیغمبر تیرے کولوں دعا کرنا اللہ میرے دل نو دین دے اوپر ثابت قدمی عطا فرما. اللہم انصرف القلوب صرف قلبی علی دینک. اے دلانو پھیرن والے رب العالمین جی میں تہاڈا پیغمبر دعا کرنا اللہ میرے دل نو دین وال پھیر دینا. اور اس واسطے میرے پیغمبر دعا کریا کر دے تے کیا کر دے اللہم تطہر قلبی من النفاق. اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے. اللہ میرے دل نو منافقت تو پاک کر دے. اللہ جو میں ظاہری کام کراں اللہ میرے دل دے اندر بھی ہوتا ڈر پیدا ہو جائے نا. حضرات جی وقار دل دی ایمان دی کیفیت اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے جڑیاں اللہ تعالیٰ دیاں دو انگلیاں نے نا انہاں دیاں دو اللہ دیاں دو انگلیاں دے درمیان دے اندر پوری انسانیت دے دل نے. اللہ کو دعا کریا کرنا اللہ تعالیٰ اپنی انگلیاں دے اندر دل پھیر کر کے ایمان والا دل بنا دے. حضرات جی وقار جس بندے دا دل ایمان والا ہو جاندا ہے نا جس بندے دا دل ایمان والا ہو جاندا ہے نا اللہ تعالیٰ اس بندے نو عظمت شان کی عطا فرماتے نے. صحیح مسلم دے اندر روایت آندی ہے میری جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے فرمایا کائنات دے لوگوں اللہ تعالیٰ ان اللہ رفیق یحب الرفق. اللہ تعالیٰ نرم نے اللہ تعالیٰ نرمیاں کر دینے اپنے بندیاں دے نال. انج سمجھ لو حدیث پاک دے اندر آندا ہے اللہ رب العزت دا بندہ جدو گناہ کردا ہے نا اللہ تعالیٰ اس بندے دا گناہ چھپا دیندے نے. اللہ تعالیٰ اس بندے دا گناہ لکھ دے کوئی نہیں آئے میرا بندہ کر کے میرے کولو معافی مانگ لوے نا. اے اللہ تعالیٰ نرمی کر دینی اپنے بندے دے نال. اللہ تعالیٰ محبت کر دینی اپنے بندے دے نال. اللہ تعالیٰ پیار کر دینی اپنے بندے دے نال. ان اللہ رفیق اللہ تعالیٰ نرم یحب الرفق. اللہ تعالیٰ نرمی نو پسند کر دے. میرے نبی فرماتے نے لوگوں جیڑا بندہ نرمی نو پسند کر دے انج سمجھ لو بندہ اللہ دا محب بندہ بن جاندا ہے. اللہ تعالیٰ بندے نال محبت کرن لگ جاندے نے. ادھروں بندہ زمین تے رب دے بندیاں تے نرمیاں کر دے ادھر آسمان تے بہ کے اللہ دے تے نرمیاں کری جاندے نے. اور صحیح مسلم دی دوسری روایت دے اندر میرے نبی دا فرمان دے میرے پیغمبر فرماندے نے لوگوں جس بندے دا دل نرم ہو جائے گا اللہ رب العزت ایسے بندے واسطے خیر دے دروازے کھول چھڑ دینے خیر دے دروازے کھول دیندے نے اللہ تعالیٰ. حضرات محترمہ جس ساڈے دل سخت ہو گئے نے اسی دعا کرنے ہیں کہ اللہ میرے کاروبار چ برکت ہو جائے نا. حضرات دعا برکت دی کرنے ہیں دل نرم ہوندا کوئی نہیں. آسمان تو اعلان ہوندا ہے میرا بندہ تیرا دل نرم نہیں ہوندا جا میں تیرے واسطے دروازے رزق دے بند کر چھڑے نے. اگر رزق دے دروازے کھلانا چاہندے ہو تے پھر تانوں دل نرم کرنا پائے گا. اگر تسی سکون دے دروازے رب کو لو کھلانا چاہندے ہو پھر تانوں اپنے دلانوں نرم کرنا پائے گا. پھر تانوں اپنے دلانوں اطمینان دے اندر لے آنا پائے گا. حضرات محترمہ جس ساڈے دل سخت ہو گئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اللہ دے پیغمبر فرماتے نے لوگوں جس بندے نو کسے دے اوپر مسلط کیتا جائے نا انج سمجھ لو اسی بیٹھے ہیں نا ساڈے اوپر کوئی حاکم ہے نا اگر اس بندے دا دل نرم
نرم نہیں ہے گا۔ میرے نبی فرماتے نے لوگو جڑا بندہ کسے قوم دا حاکم مقرر کیتا جائے او بندہ اپنی قوم تے نرمی کر دائے۔ میرے پیغمبر نے ہاتھ اٹھا کر کے دعا کی تھی اللہ اے تیرے بندیاں تے نرمی کر دائے، اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا اللہ تو اے دے تے نرمی کر دینا۔ تے جڑا بندہ بندیاں تے سختیاں کر دے اللہ دے پیغمبر فرماتے نے اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا اللہ تیرے بندیاں تے سختیاں کر دے، اللہ تو اسمان تے بہ کے دے تے سختیاں کر دے۔ حضرات اس حدیث دی روشنی دی اندر میں انج کہنا چاہنا وا جڑا بندہ سکون چا لبدا ہے نا اس بندے نو کوئی کام کرنا پئے گا، اپنا دل نرم کرنا پئے گا۔ جڑا بندہ چاہندا ہے میرے گھر دے اندر برکت ہو جائے اس بندے نو چاہیے اپنے دل نو نرم کر لوے۔ جڑا بندہ چاہندا ہے نا میرے زندگی دے اندر اطمینان آ جائے اس بندے نو چاہیے کہ اپنے دل نو نرم کر لوے نا۔ حضرات محترم میرے پیغمبر دا دل کیسا، میرے پیغمبر دا دل کتنا نرم ہے اور میرے پیغمبر دا اخلاق تے کردار کتنا لائے نا۔ شمائل ترمذی دی اندر آندا ہے میرے جرتساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار فرماندے نے لوگو اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک نو ویکھیا جاندا، ہر وقت اللہ دے پیغمبر دا چہرہ مسکرایا خود نظر آندا۔ جدو میرے پیغمبر دے چہرہ مبارک نو ویکھیا جاندا آپ دے چہرہ مبارک تے تبسم دے اثار نظر آندے، میرے پیغمبر دے چہرہ مبارک تے مسکراہٹ دے اثار نظر آندے۔ اور جدو میرے پیغمبر گل کر دے آپ دا دل جدو زبان تے اوپر الفاظ لے کر کے آندا، میرے پیغمبر دی زبان تے جدو الفاظ آندے تے نرمی والے آندے۔ اللہ اکبر لالا دی سے پاک اندر آندہ ہے ایک عورت میرے پیغمبر علیہ السلام دے کول آئیے۔ حضرات ویکھیا جے میرے پیغمبر دے دل دی نرمی اور اپنے دل دی نرمی تے غور کریا جنا۔ اللہ اکبر میرے پیغمبر دے کول عورت آئیے آ کر کے کہندی ہے محبوب جی میں زنا کر لیا مینوں پاک کر چھڈو نا۔ میرے پیغمبر فرماتے نے جا پی پی جا اللہ کولو معافی منگ لے اللہ تعالیٰ تنہوں معاف کر دیں گے۔ حضرات محترم اگر کوئی ساڑھے ورگا ہوندہ نا ساڑھے سامنے کو بندہ گناہ کر لوے نا اسی انہوں اتھے تنز کرنا شروع کر دینے اے ویکھو نا کڈا گندہ بندہ ہے جنہیں میرے سامنے شراب پیتی ہے، اے ویکھو نا کڈا گندہ بندہ ہے جنہیں میرے سامنے زنا کیتا ہے، اے ویکھو نا کڈا برا بندہ ہے جنہیں میرے سامنے چوری کیتی ہے۔ یار میرے تیرے دل دیاں سختیاں اتنی ہو گئیاں نے اگر کوئی گناہ کر دے تے اسی انہوں اتھے فوراں دی پکڑ کرنے سونیا میرے پیغمبر دام اندازے نہیں سی۔ میرے پیغمبر دے کل تے خود عورت چل کی آئیے کہنے لگی اللہ دے پیغمبر میں گناہ کر لیا تے میں نو پاک کر چھڑو نا۔ میرے پیغمبر دی دل دی نرمی ویکھو نا آپ فرمان دینے جا بی بی چلی جاتی اللہ کلو معافی منگ اللہ تے نو معاف کر چھڑے گا۔ اللہ اکبر کچھ وقت گزریا تے پھر آئیے میرے پیغمبر فرمان دینے بی بی انج کرنا جا چلی جا جدو بچہ پیدا ہوئے گا دو آ جاویں میں تینوں جنا پاک کر چھڑاں گا۔ یہ عورت پھر آئیے آ کر کے کہندی نے سونیا بچہ پیدا ہو گیا ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں انج کرنا جدو بچہ کھام تے قابل ہو جائے گا او تو میں تینوں پاک کر چھڑاں گا۔ حضرات میرے پیغمبر بار بار مولتاں دن دینے بار بار اس عورت نو واپس کلام دینے اور دس دینے کائنات دے لوگو ایک کو وقت وے کر کے فوری بندے تے حکم نالا نہیں شروع کر دیا کرو بلکہ نرمی والا معاملہ کر دیا کرو نا۔ اے جے نرمی میرے پیغمبر علیہ السلام دی تاکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دے بارے قرآن نازل فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین۔ اللہ اکبر لالا حضرات محترم اے جی میرے پیغمبر دی سیرت
ہے جی میرے پیغمبر دا اخلاق اللہ اکبر اللہ تائیں تے پھر میں محبت نال گلائے عقیدے تین جی پیش کرنا جانا وا اللہ اکبر اللہ حسرت ہے میرے آقا حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں کیا حسن تیرا آقا کیا حسن تیرا آقا بے مثال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں ہو جائے چاند ٹکڑے انگلی کا ہو اشارہ ہو جائے چاند ٹکڑے انگلی کا ہو اشارہ پتھر کلمہ پڑھ لے پتھر کلمہ پڑھ لے تیرا معجزہ دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں اللہ اکبر بڑی محبت والا جملہ اللہ حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں ایک دودھ کا پیالہ 70 صحابی تیرے ایک دودھ کا پیالہ 70 صحابی تیرے سیراب کر دے سب کو سیراب کر دے سب کو تیرا معجزہ دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں اگلا جملہ اس تو بھی زیادہ محبت والا ایمان والا اللہ حسرت ہے تیری حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں جنت میں اپنے آگے آہٹ سنی جو آقا جنت میں اپنے آگے آہٹ سنی جو آقا تیرے صحابیوں میں تیرے صحابیوں میں حضرت بلال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا جمال دیکھوں حسرت ہے میرے آقا تیرا کمال دیکھوں اللہ اکبر لالا حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا سنن ابی داؤد اندر روایت آتی ہے فرمایا اکمل المؤمنین احسنہم خلقا فرمایا کائنات دے لوگو کامل ایمان اس بندے دا ہے جس بندے دا اخلاق چنگا ہے جس بندے دا کردار چنگا ہے کامل ایمان والا پورے ایمان والا وہ بندہ ہے نا جس بندے دا اخلاق چنگا ہے جس بندے دا دل نرم ہے جس بندے دا کردار چنگا ہے اللہ اکبر صحیح مسلم دے اندر دو روایت آندیاں نے ایک روایت دے اندر آندے میرے پیغمبر فرماتے نے اے پہلی امتہ دے اندر ایک بندہ فوت ہویا اللہ اکبر اللہ بندہ فوت ہویا ملک الموت نو دی جان کڑی حضرات ذرا توجہ کریا دے اے ویکھیا جے مومن بندے دا دل کنج دا ہوندا ہے مومن بندے دا دل کنج دا ہوندا ہے اور جدوں دل انج دا ہوتا ہے نا اللہ تعالی دیاں رحمتاں کتنیاں آندیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے نے اے بندہ دنیا تو چلا گیا ملک
ملک الموت نے دی جان نو قبض کر لیا، دی روح نو قبض کر لیا۔ اللہ اکبر، ادھروں ملک الموت روح لے کر کے انجا اسمان وال جاندہ پہ ہے۔ اسمان والے جاندیاں جاندیاں نا، اسمان تے دروازے کھلے نے، خیر تے دروازے کھل گیا نے، اہلن و سلم مرحبا، جی آیا نو ساتھ بسم اللہ، سارے فرشتے اس بندے دی روح دا استقبال کر دینے۔ واہ میں قربان جاواں کتنی عظمت تے شان ہے اس بندے دی۔ اللہ اکبر، جس بندے دا دل نرم ہو جاندا ہے نا، اللہ اکبر، لالا میرے نبی فرمان دینے فرشتے سارے یہ دا استقبال کر دینے، اہلن و سلم مرحبا، جی آیا نو ساتھ بسم اللہ، ہو جی آؤ نا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر فرمان دینے، ایک حدیث دی اندر آندہ ہے کہ فرشتے دا استقبال کر دینے، دوسری حدیث دے اندر آندہ ہے اللہ تعالیٰ نے اس بندے دی روح نو جنت دے اندر داخل فرمایا، اللہ تعالیٰ نے اس بندے نو جنت عطا کر دیتی ہے، تے اللہ دے فرشتے جنت دے اندر اس بندے دی روح دے کھل گئے نے، تے جا کر کے کہم دینے اللہ دے بندے دسنا کیڑا تو عمل کردہ سی جدی وجہ تو اللہ تعالیٰ نے تینو آج جنت عطا کر دیتی ہے۔ اے مومنو ذرا اپنے دل تے تو جناب نوٹ کر لیا جے، اپنے دل دیاں جناب سختیاں نو دور کر کے نا، اس حدیث نو اپنے دل دے اندر جگہ دے کر کے اپنے دل نو نرم کر لیا جے۔ اللہ اکبر، لالا میرے نبی فرمان دے نے فرشتیاں نے پوچھی اللہ دے بندیا کیڑی جناب نے کیے، کیڑا تو عمل کر کے آیا جدی وجہ تو اللہ تعالیٰ نے اج تینو شان عطا فرما دیتی ہے، ادھروں روح تیرے جسم دے اندروں نکلی ہے، ادھر اللہ دے نوری ملائکہ تیرا استقبال کر دے پیارے، ادھروں روح تیری جسم دے اندروں نکلی ہوتی، ادھر اللہ تعالیٰ نے جنت عطا کر دیتی ہے۔ وہ بندے نے کوئی جواب اندر رکھیا، کہنے لگا اللہ دے فرشتیوں میں کوئی وڈا کام تے نہیں سی کردہ۔ دو قسم دی روایات نے، ایک دے اندر آندہ بندے نے جواب دیتا، کہنے لگا لوگ فرشتیوں گل سنو نا، میرے کلو اگر کو بندہ قرضہ لے جاندہ میں اس بندے نو مولت دے دیندہ۔ دے دوسری روایت دے اندر آندہ ہے وہ بندہ کہنے لگا اللہ دے فرشتیوں گل سنو نا، اگر کوئی تگڑا بندہ، کوئی مکروہ، کوئی جناب مجبور بندہ میرے کلو پیسے لے جاندہ میں اس بندے نو مولت دے دیندہ، تے اگر کوئی ماڑا غریب جا بندہ میرے کلو قرضہ لے جاندہ میں انہوں آخدہ چاہ یار میں تینوں اللہ واسطے معاف کر دیتا ہے۔ فرشتے کے اندر اللہ دے بندیا تیرا اے عمل اللہ تعالیٰ نو اتنا پسند آیا ہے، اللہ نے تیرے گناہ معاف کر کے تینوں سدھی جنت عطا کر چھڑیے۔ دل نرم ہویا، جیڑا کو آندہ کو تگڑا کو آکے مانگ دا ہے تے کہندہ میں انہوں دے دینا تے میں نال محلت بھی دے دیندہ، تے جیڑا کو ماڑا آ جاندہ تے میں انہوں دے کے کہنا جا یار میں تینوں اللہ واسطے معاف کیتا، قرضہ میں تینوں معاف کیتا، کہندہ میرا دل نرم ہویا، اللہ تعالیٰ نے میرے دل دی نرمی دی وجہ تو میں انہوں جنت عطا کر چھڑی۔ حضرات تیجے دل دی نرمی، مومن بندے دا دل نرم ہوندہ ہے، مومن بندے دا دل سکون والا ہوندہ ہے، اطمینان والا ہوندہ ہے، جلد باز نہیں ہوندہ، کوئی مسئلہ بن جائے پھڑ لی ڈانگ پھڑ لی سوٹی ایدھے نال بھی لڑائی ادھے نال بھی لڑائی نہیں۔ مومن بندے دا دل نرم ہوندہ ہے، ادھر مومن دا دل نرم ہوندہ ہے، ادھر اللہ تعالیٰ دی جنت دے دروازے کھل جاندے ہیں۔ اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار اس واسطے آتا ہونا مومن بن جاؤ، مومنہ تے دل نرم ہوندے نے، اپنے دل نو نرم کر لاؤ، جدو تو آڈا دل نرم ہو جائے گا اللہ تعالیٰ اسمان تو اعلان فرمان کے اور میرا بندہ تیرا دل نرم ہو گیا ہے، جا میں تیرے واسطے خیر دے دروازے کھول چھڑے نے، جا میں تیرے واسطے رحمت دے دروازے کھول دیتے نے، جا میں تیرے واسطے سکون دے دروازے کھول دیتے نے۔ حضرات محترم ساڑھے دل سخت ہو گیا نے، ساڑھے دل دیاں سختیاں نے کتنا نقصان کیتا۔ حضرات تیزی وقارا میں تنو تھوڑا جا تیری تاریخ دے اندر لے کے چلا جاما، آتن میں تھوڑی جی تیری میں تاریخ یاد کرواما، اس انسان دے دل دی سختی نے کتنا نقصان کیتا۔ اللہ اکبر، اللہ انسان دا دل سخت ہویا، حابیل نے اپنے بھائی قابیل نو قتل کر دیتا، بھائی نے بھائی نو قتل کر دیتا، دل سخت ہویا، لوگ انبیاء دے دشمن بن گئے، دل سخت ہویا، حضرت عیسیٰ پیغمبر نزولی تے چڑھام دا پروگرام بنا لیا، اتنو دل سخت ہویا، حضرت ابراہیم پیغمبر نو آگ دے اندر سٹیا گیا، اتنو دل سخت ہویا، لوگ اپنے انبیاء تے دشمن بن گئے، اللہ تعالیٰ فرماتے نے انبیاء نو قتل کرن تک چلے گئے، اور مفسرین فرماتے نے 40 دے قریب انبیاء نو قتل کیتا۔ یہ دل دی سختی نے جناب اتھو تک لے کے آندہ، لوگ انو انبیاء تا دشمن بنا دیتا۔ حضرات جی وقار اتنو دل مسلمان
لوکاں دے دل سخت ہوئے نے ادھر لوگ انبیاء دے دشمن بنے ادھر لوکاں دے دل سخت ہوئے نے جنگ احد دے اندر میرے پیغمبر دے دندان نو شہید کر دیتا گیا ادھر لوکاں دے دل سخت ہوئے نے لوکاں نے میرے پیغمبر دے چہرے مبارک نو زخمی کیتا لوکاں دے دل سخت ہوئے نے اے ویکھیا جے سختی دل دی نقصان ہوندا پیا ہے لوکاں دے دل سخت ہوئے میرے پیغمبر دے سار مبارک نو زخمی کیتا گیا ادھر طیف دے لوکاں دے دل سخت ہوئے نے میرے پیغمبر نو مار مار کر کے زمین تے بے ہوش کر کے نیچے گرا دیتا ہے اللہ اکبر لوکاں دے دل سخت ہوئے نے بڑے مجمع دے اندر سیدنا حضرت ابوبکر صدیق نو ماریا گیا لوکاں دے دل سخت ہوئے نے حضرت عمر نو گالاں سنیاں پیاں لوکاں دے دل سخت ہوئے نے میرے عثمان نو جام شہادت نوش کرنی پئی لوکاں دے دل سخت ہوئے نے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا گیا لوکاں دے دل سخت ہوئے نے حضرت امام حسن نو جناب زہر دیتا گیا لوکاں دے دل سخت ہوئے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو انج میدان کرب و بلا دے اندر شہید کیتا گیا حضرات لوکاں دے دل دیاں سختیاں نے اتھوں تک نقصان کیتا کتے ایک لاشک جناب گھر دے اندر اٹھ جائے نا گھر دے اندر قرآن مچ جاندا ہے اے تیرے محلے دے اندر ایک میت اٹھ جائے نا سارا محلہ پریشان نظر آندا ہے او وی تے منظر ویکھو نا کتنی لوکاں دی دل دی سختی ہے کہ 72 لاشیں کربلا دے اندر پے ہوئے نے اتنے دل لوکاں دے سخت ہو گیا نے ادھر لوکاں دے دل سخت ہوئے نے میرے پیغمبر دے 70 قرہ کرام نو شہید کر دیتا گیا حضرات لوکاں دے دل دی سختی نے اتنا نقصان کیتا اے تیرے قصور دے اندر زینب بچی دا جناب ریپ کیتا گیا ریپ کر کر انہوں جناب گندے گھٹنا دے اندر سڑ دیتا گیا اے تیرے ساہی وال دے اندر سیلا ماری علاقے دے اندر سکے باپ نے اپنی چھوٹی جی معصوم 5-7 دن دی بچی نو 5 پھیر مار کر کے جناب قتل کر دیتا آج دی رپورٹ میں پڑھدا پیاسا اور بلکہ میرے کل ویڈیو بھی موجود ہے اے تیرے نوشہرہ ورکہ دے اندر اللہ دی قسم لوکاں دے اتنے دل سخت ہو گئے نے اللہ کو دعا کریا کر کے اللہ تعالیٰ میرے تیرے دل نو نرم کر دے نا اے تیرے نوشہرہ ورکہ دی اندر نا میرے کل ویڈیو بھی موجود ہے میں حوالہ دے سکنا وا اللہ کو اکبر ظالم باپ نو اللہ تعالیٰ نے بیٹی عطا کی تھی اس ظالم باپ دا دل اتنا سخت ہویا اوہ کل تک تے زمانہ جہلیت دی اندر لوگ اپنی بچیاں نو زندہ درگور کر دے سن اے تیرے نوشہرہ ورکہ دی اندر بچی پیدا ہوئی ہے ظالم باپ دا اتنا دل سخت ہویا انہیں جناب ندی نالے دی اندر اپنی بچی نو سڑ دیتا یار میں پوچھنا چاہنا ماں ہلے بھی اچھی دعا کرنی ہے کہ اللہ بارش کیوں نہیں ہوندی یار اسمان پھٹ کیوں نہیں جاندہ جدو مسلمان اتنا ظلم کردہ پی ہے جدو سکا باپ اپنا دل سخت کر کے اپنی بچی نو زندہ دفن کردہ پی ہے یار اسمان کیوں نہیں پھٹ جاندہ زمین کیوں نہیں پھٹ جاندی زمین دے اندر دڑانا کیوں نہیں پہ جاندیاں اللہ کو اکبر تیرے فیصلہ باپ دے اندر میں اپنی آنکھاں نال خود ویکھیا ماں دا دل سخت ہویا باپ دا جناب بھائی دا چھوٹے دا دل سخت ہویا بیوی دا دل سخت ہویا اپنے بیوی نے اپنے خامد نو قتل کیتا بھائی نے اپنے بھائی نو قتل کیتا ماں نے اپنے بچے نو قتل کر کے ٹکڑے کر کے جناب گندی نالی دی اندر چھوڑ دیتا اپنے بچے نو حضرات اتنے دل ساڑے سخت ہو گیا نے میں جناب اگلے دن دی بات جڑا والے دی اندر پہنچیا میرے ایک دوست نے گل سنائیے او یار اسی تے اللہ دی قسم اتنے مردہ ضمیر ہو گئے ہیں اپنی ماں دا بھی خیال کوئی نہیں کر دے اپنے باپ دا بھی خیال کوئی نہیں کر دے ساڑے دل تے اتنے سخت ہو گئے ہیں اے تیرے جڑا والے دی بات پچھلے پوت جمعرات والے دن جڑا والے دی اندر ایک فوتگی ہوئی ہے اللہ کو اکبر لوکاں جنا فون کیتے ہو دے پترانو ماں دے 3 پتر نے 2 لاہور دے اندر کام کر دے ایک اسلام آباد دے اندر کام کر دا اللہ کو اکبر لوکاں فون کیتا اے جوانو تواڈی ماں دنیا تو چلی گئی ہے تواڈی ماں دنیا تو چلی گئی ہے تے آتا انہاں جنازے تے انہاں کیا سی انتظام کرنے آ کچھ دیر تو بعد انہاں دا دوبارہ فون آیا کہنے لگے سانو چھٹی نہیں ملدی اسی ماں دے جنازے نہیں آ سکتے اللہ کو اکبر انہاں ایک کاری صاحب دا انتظام کیتا وہ کاری صاحب کارتے اندر آئے نے آ کر کے ویکھیا ایک میت پئی کو نوجوان بچیوں دے کول بیٹھی ہے حضرات میت گھر دے اندر پئی ہوے نا یار تے سجن ساری جمع ہو جاندے نے کاری صاحب فرماندے نے میں اس گھر دے اندر جا کر کے ویکھیا میت دے قریب ایک نوجوان لڑکی بیٹھی ہے تے میرا دل پھٹ گیا میں پریشان ہویا کہ اللہ والےو کی مسئلہ ہے کہ اندر میں باہر نکلیا تے جا کر کے لوگ
لوکاں نو پوچھیا لوکو دسو تے صحیح نا کیا انہاں دے نال کوئی تعلق والا نہیں کیا انہاں دے نال کسے دی صلح صفائی کوئی نہیں کیا انہاں دے نال کسے دا کوئی تعلق کوئی نہیں او کہن لگے قاری صاحب کیڑیاں گلاں پوچھ دیو چھڑ دیو تے بہتر ہے قاری صاحب فرماندے نے میں چپ کر گیا پھر برداشت نہیں ہوا میں دوبارہ پوچھیا میں آکھیا لوگو دسو تے صحیح نا خر وجہ کیے کیوں اتنے جناب بے دردی دا عالم نظر آندا پیا ہے مسجد دے قریب کو نوجوان لڑکی بیٹھی ہے باقی نظر کوئی نہیں آندا نوجواناں دسیا بدسن والیاں دسیا قاری صاحب اس ماں دے 3 پتر نے تینوں جناب اچھی پوسٹ دے اوپر 2 لاہور دے اندر کام کردے نے ایک اسلام آباد دے اندر کام کردا ہے قاری صاحب اسی انہاں نو فون کیتا تے انہاں آکھیا اسی انتظام کرنے انتظام کرم تو بعد کچھ دیر تو بعد انہاں دا فون آیا کہن لگے یار اسی ماں دی میت تے نہیں آ سکدے اسی ماں دے جنازے تے نہیں آ سکدے انج کرو نا یار تسی کسے کاری دے انتظام کر کے ساڈی ماں نو دفن کر دیو لا کہن لگا بندہ کہندا قاری صاحب جدو سکی اولاد اتنی بے رحم ہو جائے باقی لوکاں نو کتھے رحم آندا ہے باقی لوکاں نو کتھے ترس آندا ہے جدو سکی اولاد اتنے سخت دل ہو جانا تے باقیاں نو کتھے رحم آندا ہے اللہ اکبر قاری صاحب فرماندے نے میں جناب دوستا باپ نو فون کیتا اسی جنازہ پڑھا کر کے قبر تے کھڑے ہاں فرماندے نے میں دعا کر کے قبر تے کھڑا ہویا وا اسلام آباد جڑا دا بیٹا ہے نا انہیں مینوں فون کر کے آکھیا اگے قاری صاحب تسی فلانے بول دے پیو جی جی میں فلانا بولدا پیا قاری صاحب تسی ساڈی ماں دا جنازہ پڑھا دیتا ہے جی جی میں پڑھا دیتا ہے کہن لگا قاری صاحب دسو نا کتنے پیسے تانوں اسی دئیے تسی ساڈی ماں دی تجہیز و تکفین دا انتظام کیتا تسی ساڈی ماں دا جنازہ پڑھایا ساڈی جگہ تے سارے کام تسی کیتے نے دسو نا سانو پیسے دسو اسی کنے پیسے تانوں کلائیے قاری صاحب کہندے نے مینوں اتنا غصہ آیا میں آکھیا اے لعنتی بدبختا تو تے جہنم دا کتا درندہ بدبختا فون بند کر دے تیرے نالوں تے گلی دی وارا کتی چنگی ہے جڑی ایک دفعہ ماں دا دودھ پی لوے انہوں سلام کر دیے تو تے بدبختا حولینی کاملینی 2 سال ماں دا دودھ پی کر کے اج ماں دی میت تے بھی آنا تیرے کولو گوارا نہیں ہویا اوے بدبخت لانتیا فون بند کر تیرے ایسے پیسے تے میں لعنت بھیجدا جڑا اپنی سکی ماں دے جنازے تے بھی نہیں آندا ساڈے دل اتنے سخت ہو گئے نے کہ اپنی سکی ماں دے جنازے تے آنا بھی گوارا نہیں کردے اپنے سکے باپ دے جنازے تے بھی آنا گوارا نہیں کردے ساڈے ایڈے دل سخت ہو گئے حضرات اپنے دل نو بدلو فرمایا ذالک ومن یعظم شعائر اللہ فإنها من تقوى القلوب دل نرم اونا لوکاں دے ہوندے نے جنہاں دے دل دے اندر رب دا ڈر ہوندا ہے جنہاں دے دلاں دے اندر رب دا خوف ہوندا ہے انہاں دے دل دے اندر پھر اس طرح دیاں نرمیاں آندیاں نے تے جدوں دل دے اندر وہ نرمی ختم ہو جائے پھر اللہ رب العزت دی طرف خیر دے دروازے بند ہو جاتے ہیں آج اسی کاروبار تو کیوں پریشان ہاں کیونکہ ساڑھے دل سخت ہو گئے نے ادھروں ساڑھے دل سخت ہوئے نے ادھروں آسمان تو خیر دے دروازے بند ہو گئے نے پوری سردی گزر گئی ہے ایک بارش تک نہیں ہوئی وجہ کی ہے ساڑھے دل سخت ہو گئے اگلے دن میں نے قاری صاحب کہہ رہے سی قاری عبداللہ صاحب میں نے کہہ رہے سی قاری صاحب دعا کرو بارش ہو جائے میں انہوں نے جواب اندر آکھیا قاری صاحب بارش کوئی نہیں جو نہیں وجہ کی ہے وجہ ہے کہ ساڑھے کردار گندے ہو چکے نے ساڑھے کل بارش لین دی تمہیں کوئی نہیں سانو ضرورت ہی نہیں بارش دی اگر سانو بارش دی ضرورت ہوئے تو اسی کہتے رب کو لا کے بیک روک وقا لیے اسی کہتے اپنے دل نرم کر کے کسی انسانیت دے کم آ جائیے اسی کسی دے کم ہی نہیں آندے ساڑھے دل اتنے سخت ہو گئے اللہ اکبر اللہ حضرات تجیوہ کار اس واسطے اپنے دل نو نرم کر لو حضرات تجیوہ کار کوئی پتہ نہیں کسے وقت بندے تے موت آ جائے نا اللہ اکبر اللہ حضرات تجیوہ کار دنیا تو دل نرم لے کر کے جاؤ گے اللہ تعالیٰ دیاں خیران سمیٹ کے جاؤ گے نبی پاک علیہ السلام فرماتے نے جس بندے دا دل نرم ہوندا ہے نا اللہ تعالیٰ دی طرفوں دے تے رحمتاں دیاں نے اللہ تعالیٰ دیاں برکتاں اس بندے تے نازل ہوندیاں نے تے جس بندے دا دل سخت ہو جاندہ ہے اللہ تعالیٰ دے خیر دے دروازے بند ہو جاندے نے رزق دے دروازے بند ہو جاندے نے کاروبار دے دروازے بند ہو جاندے نے سکون دے دروازے بند ہو جاندے نے حضرات اگر سکون چاہتے تے اپنے دل دے اندر نرمی پیدا کر لو صحیح البخاری دے اندر روایتہ دیئے میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، اللہ دے پیغمبر فرماتے ہیں کئی دفعہ دی سنیے ایمان تازہ ہو جاندہ ہے بندے دا۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں کیونکہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ فرمایا جدو لوکاں دے دل سامنے قرآن پڑھیا جاندہ ہے انہاں دے ایمان بڑھ جاندے نے، انہاں دے ایمان زیادہ ہو جاندے نے۔ اوہ مومنو اے میرے تواڈے واسطے پیغام ہے، صحیح البخاری دے اندر آندہ ہے میرے نبی فرماتے ہیں ایک بندہ سفر دیاں مطلب طے کر دیاں نا، انہوں پیاس بڑی لگی ہے، انہیں ایک سمندر تے زائل تے دریا دے کنارے تے جا کر کے رہا، انہیں خود پانی پیتا، تھوڑی جی دور گیا تے جا کر کے ویکھیا ایک گلی دا کتا آوارا کتا جناب زمین تے اپنی زبان نو رگڑدا پیا ہے، زمین نو چوسدا پیا ہے، زمین نو چٹدا پیا ہے۔ اللہ اکبر، اس بندے نو بڑا ترس آیا۔ اللہ اکبر، نبی پاک فرماندے نے اس بندے نے اپنے آپ نو کنویں دے اندر ڈالیا، اس بندے نے اپنے آپ نو اس ندی نالے دے اندر ڈالیا، ڈال کر کے نہ پانی نکال کر کے اس بندے نے جناب کتے نو پانی پلا دیتا۔ اللہ تعالیٰ نے اس بندے تے اتنا رحم آیا، انہیں اللہ دی مخلوق تے رحم دلی دا معاملہ کیتا ہے، انہیں اپنے دل نو نرم کر کے اللہ دی زمین تے چلن والے کوارا کتے نو پانی پلایا۔ اللہ تعالیٰ نے اس بندے دا عمل اتنا پسند آیا، اترو بندے دی روح قبض ہو گئی، ادھر اللہ تعالیٰ نے جنتی مہمان بنا چھڑے آئے۔ حضرات میں سوال کرنا چاہنا وا، یار ایک گلی دی آوارا کتے نو پانی پلان دا اتنا مقام ہے تے جڑا بندہ اپنی جناب ماں نو پانی پلائے گا اس بندے دی شان دے کیا ہی کہنے نے۔ جڑا بندہ گلی دی آوارا کتے نو پانی پلائے اللہ نے انہوں بڑی عظمت تے شان عطا کر دیتی ہے۔ جڑا اپنے بھوکے باپ نو کھانا کھلائے گا، جڑا اپنے ہمسائے نو کھانا کھلائے گا، جڑا اپنے رشتہ دار تے کنبے تے قبیلے تے بندے نو کھانا کھلائے گا، اور یارو کتا جڑا بالکل بیکار ہے انہوں کھانا کھلان دی وجہ تو انہوں پانی پلان دی وجہ تو اللہ جنت عطا کر دے رہے۔ تے جڑا بندیاں نو پانی پلائے گا اللہ اس بندے نو کتنی شان عطا فرمائے گا۔ اللہ اکبر، اللہ تائیں تے پھر میں پیغام انج دیا کرنا وا، اللہ اکبر، اللہ بندیاں جے بندیاں دے کم میں آمیں گا رب کولو جنت ضرور پاویں گا۔ گلی دی آوارا کتے نو پانی پلایا تے اللہ نے جنت دے دیتی، تے جڑا بندہ اپنے ہمسائے نو کھانا کھلائے گا، کسی یتیم نو کھانا کھلائے گا، کسی مسکین نو کھانا کھلائے گا، نرم دلی لوکاں تے کرے گا، رب دے بندیاں تے کرے گا، اللہ اس بندے تے کتنی رحم دلی کردہ ہوئے گا۔ اللہ دی مخلوق سلسلہ حدیث سیاح دے اندر روایت آندی ہے، صحابہ نے پوچھیا محبوب جی دسو جانور دے نال صلہ رحمی کرنا بھی اللہ کو ثواب دے گا؟ جانوراں نو اسی جناب چارہ ڈالنے ہیں، پانی ڈالنے ہیں، جانوراں دا خیال کرنے ہیں، کیا انہاں تے بھی اللہ سانو کو نیکی عطا فرمائے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو بالکل تسی جانور نو پانی پلان دیو اللہ تواڈے اعمال نامے چ نیکی لکھ دینے، تسی جانور نو کھانا کھلان دیو اللہ تواڈے اعمال نامے دے اندر نیکیاں لکھ دینے، تسی جانور دی صفائی کر دیو اللہ تواڈے اعمال نامے دے اندر نیکیاں لکھ دینے۔ حالانکہ جانور اسی اپنی ضرورت واسطے رکھے نے، اس دے باوجود بھی اللہ تعالی جانور دے نال صلہ رحمی دی بھی نیکیاں عطا فرماندے نے۔ ایک جانور نال صلہ رحمی دا اللہ تعالیٰ اس قدر عظمت شان عطا کر دینے، تے جڑا بندیاں نال کام کرے گا اللہ اس بندے نو کتنی عظمت عطا کرے گا۔ اللہ اکبر، اللہ حضرات تے جیوہ کار اس واسطے اپنے دل نو نرم کر لیاؤ نا، اپنے دل دیاں سختیاں نو دور کر لاؤ۔ اللہ دی قسمیں ساڑھے دل دیاں سختیاں نے بڑے بڑے نقصان کیتے نے، آ جاؤ نا اپنے دل نو نرم کر لاؤ، تائیں تے پھر میں پیغام دیا کرنا بندے آجے بندے آندے کم میں آمیں گا رب کولو جنت ضرور پاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ پہلا حق ماں پیاں نو راضی کرنا، خدمت کر کے نہ کدی اکنا، پہلا حق ماں پیاں نو راضی رکھنا،
خدمت کر کے نہ کدی اکنا ماپے جینے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کم میں آویں گا رب کولو جنت ضرور پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بکیاں تے جیڑا احسان کردہ یتیماں تے غریباں دا پیٹ بھردا یتیماں تے غریباں دا پیٹ بھردا محشر نو سونا گل نال لاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کم میں آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزار نبی تے صحابہ وانگو ہووے کردار نبی تے صحابہ وانگو ہووے کردار ٹورے گا جی دنیا جو ٹورے گا جی جاویں گا دنیا تو فوت ہو جائیں گا ٹورے گا جی دنیا تو ٹورے گا جی دنیا نو چھڑ کے دوستا روندیاں ہویا بندیاں نو تو پاویں گا بندے آجے بندے آندے کم میں آویں گا رب کولو جنت ضرور پاویں گا جب بندیاں دے کام آؤ گے اللہ دی قسم اللہ رب العزت جنت عطا فرمانا صحیح بخاری دے اندر آندا ہے اللہ اکبر لالا حضرات جی وقار میرے جرتزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے اللہ اکبر لالا پہلی امتہ دے اندر ایک بندہ انج بازار دے اندر گزر رہا ہے لوکاں تے نرمی کرنے والا دل نو نرم رکھن والا دل دیاں سختیاں نو دور کرنے والا ایک بندہ انج زمین تے جا رہا ہے اللہ اکبر لالا نے جاندیاں جاندیاں ویکھیا لوکاں دی گزر گائے ایتھوں لوگ گزر دینے اللہ اکبر اللہ اس رستے دے اندر ایک خاردار جھاڑی ہے ایک خاردار درخت انج سمجھ لو کنڈیاں والی جناب ککر بنی ہے یہ اللہ اکبر لالا بندے نے ویکھیا لوگ گزر دینے تے پریشان ہوندے نے اس رستے دے اندروں جڑا بندہ گزردا ہے خاردار جھاڑی دی وجہ تو اودے کپڑے خراب ہو جاندے نے اس بندے دا جسم تکلیف دے ہوندا ہے اللہ اکبر لالا اس بندے نو بندیاں تے درز آیا بندیاں دا خیال آیا اس بندے نے اس درخت نو کٹ دیتا حضرات جی وقار میں پوچھنا چاہنا درخت نو کٹنا کڈا کو وڈا کام ہے بالکل چھوٹا جا کام ہے بالکل معمولی جا کام ہے رستے دے اندر وٹا پیا ہوے اونوں پیر دے نال سائڈ تے کر دیو ہاتھ نال چوک کر کے زہر دے کر دیو اگر کوئی تکلیف دے چیز ہے اس چیز نو دور کر دیو اور نبی پاک علیہ السلام نے رستے دے حقاں دے اندر بھی حق دے جناب بیان کیتا فرمایا لوگو ور جناب تکلیف دے چیز رستے دے اندر ہوئے انہوں جناب دور کر دیو جڑا بندہ اس تکلیف دے چیز نو دور کرے گا انج سمجھ لو اس بندے نے صدقہ کر دیتا اور صدقہ کی اندہ نبی پاک فرماتے ہیں صدقہ تو رد البلا صدقہ بندہ دندہ ہے بندے دیاں بلاواں ٹل جاندیاں نے بندے دے دکھ موک جاندے نے ادھر بندہ صدقہ کری جاندے ادھر اللہ تعالیٰ سب بندے دیاں جناب نیکیاں دے اندر اضافہ کری جا رہے نے ادھر بندہ صدقہ کر دینا ادھر اللہ تعالیٰ گناہ معاف کر دینے ادھر بندہ صدقہ کری جا رہے ہیں ادھر اللہ تعالیٰ اس بندے دی آن والیاں مصیبتاں دور کری جاندے نے اللہ اکبر اللہ حضرات جی وقار اس بندے نے ویکھیا خاردار جھاڑی ہے انہیں اس جھاڑی نو کٹ لیا اللہ تعالیٰ دی طرفوں پیغام میں موت آ گیا کلو نفس ذائقۃ الموت ادھر پیغام حج اللہ کیا ہے ان اجل اللہ اذا جاء لا یؤخر جدو پیغام موت آ جائے گا ایک لمحہ کے نہیں ہوئے گا ایک لمحہ پیچھے نہیں ہوئے گا نبی پاک فرماتے ہیں ادھر پیغام موت آ گیا ہے ادھر اللہ تعالیٰ نے صدی بندے نو جنت عطا کر دیتی ہے وجہ کی ہے اس بندے نے بندیاں واسطے آسانی کیتی ہے اللہ تعالیٰ
تعالیٰ نے بغیر حساب تو جنت عطا کر دیتی ہے۔ کڈا کم کیتا ہے یار، چھوٹا جا کم کیتا ہے، بندیاں تے ترس کیتا ہے کہ یار تو بندے گزر دینے تکلیف ہوندی ہے، بندیاں نو پریشان ہوندے نے، چل یار کیڑا کیا ٹائم لگ رہا ہے، 5 منٹ 10 منٹ 15 منٹ 20 منٹ لا کے میں جے بندیاں دا رستہ آسان کر دواں گا تے کی ہو جائے گا؟ انہیں رستہ آسان کیتا، ادھر اللہ فرماتے نے سونیا تو ساڈے بندیاں دا رستہ آسان کیتا، جا سی تیرا جنت دا رستہ آسان کر دیتا ہے جے نرمی دا فائدہ۔ ساڑھے دل سخت ہو گیا نے، سانو پتہ کوئی نہیں، سانو نظر کچھ نہیں آندا، سانو اپنے تو علاوہ نظر کچھ نہیں آندا، اسی کہنے بس میں چھاڑو میں تو علاوہ نظر کچھ نہیں آندا، اسی کسے واسطے نرمی پسند ہی نہیں کر دے، اور بلکہ میں تے بلکہ بھی کماں گا اسی اپنے واسطے نرمی پسند نہیں کر دے۔ دین اسلام دے اندر جتنیاں نرمیاں نے اسی ساریاں چھڑ کے سختیاں دے اندر آ گئے۔ فوتگی ہو جائے کتنیاں پریشانیاں نے، ادھر میت گھر دے اندر پئی، ادھر کل دا جناب اعلان ہو رہا ہے، ادھر کڈا وڈا بندے نو افسوس ہے، ادھر جناب بندے تے سختی پا دیتی، چل بھئی 20,000 روپیہ لا تے تیری ماں دا کل کریے، چل بھئی 40,000 50,000 لا تیری ماں دا کل کریے۔ کڈی سختی ہے دین دے اندر، آسانی دین آسانی والا کام ہے، دین دے اندر آسانی ہے، اللہ رب العزت نے آسانی کیتی ہے، میرے پیغمبر نے آسانی کیتی ہے، اسی سختی کر لئی۔ حضرات ساڑیاں سختیاں دی وجہ تو، ساڑے دل دیاں سختیاں دی وجہ تو اللہ تعالیٰ دی طرف رحمت دے دروازے بند ہو گیا۔ اللہ اکبر، اللہ حضرات تجی وقار، اس واسطے آ جاؤ نا، اپنے دل نو نرم کر لاؤ۔ اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے، اللہ تعالیٰ نے 3 قسم دے لوگاں دا ذکر کیتا ہے۔ پہلے ہو لوگ نے جنہاں دے دل نرم نے، فرمایا ذالک ومن یعظم شعائر اللہ، انہاں دے دلاں دے اندر اللہ تعالیٰ دا ڈر ہوندا ہے، انہاں دے دلاں دے اندر اللہ تعالیٰ دا خوف ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم، بندیاں دے اوپر نرمی کرنے والا ذوالکفل بڑا بڑا زانی بندہ، اللہ اکبر، اللہ حضرات تجی وقار، ایک عورت آئی آ کر کے کہم دیو ذوالکفل میں نو جناب کچھ پیسیاں دی ضرورت ہے، کہنے لگا میری خواہش پوری کر دے، میں تینوں ہر شے دے چھڈاں گا۔ کہنے لگی اللہ والی کہم دی اللہ دے بندیا میں تیری خواہش نہیں پوری کر سکتی، اگر تینوں میرے تے ترس آندا ہے نا تے میرے تے ترس کر کے میرے یتیم بچیاں دی کفالت کر لینا۔ اللہ اکبر، اللہ حضرات تجی وقار، نو ترس آیا، دل نرم ہو گیا، او کتنا بڑا ذوالکفل جناب دل سخت لے کر کے پھر دے، آج دل نرم ہو گیا ہے، اللہ تعالیٰ دی طرف رحمت دل اندر آ گئی ہے۔ اللہ تعالیٰ نو کتنا بندے تے پیار آندا ہے، جدو بندہ بندیاں تے نرمی کر دینا۔ اللہ اکبر، اللہ انہیں یتیم بچیاں دی کفالت کیتی ہے، انہیں یتیم بچیاں نو عطا کر دیتا ہے، انہیں یتیماں نو جناب مال دے دیتا ہے، اس بیوہ عورت نو مال دے دیتا ہے، اپنے دل نو نرم کر لیا ہے۔ اللہ اکبر، اللہ درو رات نو دنیا تو گیا ہے، صبح اعلان ہو گیا نے، اللہ اکبر لوگ کندر ذوالکفل مر گیا، شکر جان چھٹ گئی۔ اللہ اکبر، اللہ تو صبح ہوئی نا، سارے لوگ دوڑے دوڑے آئے، آ کر کے ویکھیے تے سینا ذوالکفل دا حال کنج دا بنیا ہوئے گا۔ یار ساری زندگی گناہاں دے اندر، ساری زندگی پریشانیاں دے اندر لوکاں نو پریشان کردیاں گزر گئی ہے، ساری زندگی لوکاں نو تنگ کردیاں گزر گئی ہے، لگدا ہے انج لگدا ہے اس بندے دی آخرت بھی بڑی بری ہوئے گی۔ اللہ اکبر، لوگ آئے نے، حضرات ویکھیا تے ذرا دنیا دے تصور اندر آ کے ویکھیا جنا، ساڈے دل دیاں سختیاں نے کتھوں تک سانو پہنچایا، اور جڑا بندہ دل نرم کر لیندا ہے، ایمان والا دل بن جاندہ ہے، اللہ تعالیٰ اس بندے نو شان تے عظمت کیسی عطا کر دینے۔ لوگ گاندے پہنے آ کر کے دروازے تے ویکھیا ہے، دروازے تے لکھیا ذوالکفل فی الجنہ، ذوالکفل فی الجنہ۔ لوگ بڑے پریشان نے، بڑے حیران نہیں جا رہا کی معاملہ بن گیا۔ اللہ کو اکبر دسن والے ہم دسیا، اور لوگوں اس بندے نے ذوالکفل نے منیا ساری زندگی زنا کیتا ہے، ساری زندگی لوگوں نو پریشان کیتا ہے، ساری زندگی شراباں پیتیاں نے، آخری وقت اس بندے نے اللہ دی مخلوق تے رحم کیتا ہے، اللہ نو اتنا پسند آیا ہے، ساری زندگی دی اللہ نے گناہ معاف کر کے ذوالکفل دے دروازے تے ذوالکفل فی الجنہ لے کے دس دیتا۔ اور لوگوں ساری زندگی دا بھولیا ہویا ایک نیکی آخری کر کے دل نو نرم کر کے میری امت تے میرے بندیاں تے نرمی کر کے آ جا، تو میرے بندیاں تے نرمی کر کے آئے گا، میں تیرے تے نرمی کر کے تینوں معاف کر کے جنت تے چھڑا گا۔ ساری زندگی دا ذوالکفل زانی شرابی کبابی
آخری وقت امت بندیاں تے ترس کیتا دل نو نرم کر کے گیا اللہ رب العزت نے ایک نیکی پسند کر کے معاف کر دیتا ہے حضرات آ جاؤ اگر گھر دے اندر سکون چاہندے ہو گھر دے اندر اطمینان چاہندے ہو گھر دے اندر قرار چاہندے ہو گھر دے اندر برکت چاہندے ہو رزق تو پریشان ہے کاروبار تو پریشان ہے معاملات کی وجہ تو پریشان ہو تے سب تو سوکھا اور سب تو سستا نسخہ اپنے دل نو نرم کر لو تسی دل نو نرم کر لو گے اللہ دی قسم اللہ تعالیٰ تہاڈی زندگی دیاں لہراں بہراں کر چھڈے گا اللہ رب العزت دے کولوں دعا ہے اللہ رب العزت سانو دل نرم کرن دی توفیق عطا فرمائے اور ایمان والیاں دا دل جڑا ہے اللہ رب العزت سانو